سنتے ہی نہیں، سنی نہیں جاتی۔ وہ پیسے دی پھر ایک جگہ خریدی ہے مدینے دے اندر، وہ دے اُتے ایک بلڈنگ بنی ہے فند کے وقف عثمان بن عفان رضی اللہ تعالی۔ جدوں میں جانا وہ بلڈنگ ویکھ کے ہونا شکایت آج بھی ہے مدینے۔ وہ دی سالانہ آمدن بھائی عثمان پتہ کنی ہے؟ 50 ملین ریال، 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء یتیم مساکین بیوہ عورتیں تقسیم ہو رہے ہیں، اور 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ سے جمع ہو رہے ہیں۔ اور مدینے دے جڑے بلدیہ دے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل آج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں، آج بھی ہن بھی۔ انہوں میں کرامت نہ کہا دے اور کی کہا؟ اے نہیں ولی تے ولیاں دی کرامت دی۔ عثمان گئے نو کنی 35 ہجری چ حضرت عثمان شہید ہوئے نے، صاحب لاؤ کنے سو سال ہو گئے، لیکن اکاؤنٹ آج بھی چل رہے ہیں اور قیامت تک چلنا ہے۔ وَالَّذِينَ هُمْ لِلزَّكَاةِ فَاعِلُونَ۔ اللہ اللہ۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مستقرا ومقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ يَلْقَى أَثَامًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ جس نبی تے چٹھی اتاری ہے وہ روزے تے کروڑا رحمتہ نازل۔ نبی دے صحابہ عباد الرحمن نے زمین تے چل دے میں تے کسے نو دکھان دے ہی نہیں تے او نانا جاہل مخاطب ہوندے نے آندے نے قالو سلاما، وہ جاہلانہ مخاطب نہیں ہوندے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ نبی دے یاراں دیاں راتاں کلباں چ نہیں گزر دیاں، میں خانیاں چ نہیں گزر دیاں، قبراں تے دھوئیں تخا کے نہیں گزر دیاں، قبراں تے پنگاں تے چرساں پی کے نہیں گزر دیاں، لوکاں دے چگے لٹ کے نہیں گزر دیاں،
اینا دیاں راتاں والذین یبیتون لربہم سجدا وقیاما. قرآن تو بڑا ہی میٹھا ہے. اینا تے شاید دا ڈرام بھی میٹھا نہیں جس نبی تے سینے تے چٹھی اتاری ہے اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل. مکہ فتح ہوندہ ہے تے ابو سفیان نے کلمہ پڑھ لیا تے کر گیا تے ہندہ نو آندہ تمہیں کلمہ پڑھ لیا. ہندہ نے واٹ کے چپیڑ ماری ابو سفیان چوری ربو تے. آندھی یہ ساری زندگی محمد دی مخالفت چ گزار دیتی ہے تے چھیتی کلمہ پڑھ گئے ہن منو بھی آنا پڑھ لیا جا کام کر میں نہیں پڑھنا. یہ جو فجر دی نماز پڑھ کے کر گیا نا تے اجے دروازہ کھولیا نہیں تے اگوں ہندہ تے کلمہ پڑھن دی آواز پئی ہوندی ہے. پوچھیا ہندہ تو تے بڑی سخت دے لے تے کلمہ کیوں پڑھنی ہے پئی. ہندہ آندھی ہے ابو سفیان تے نو میں کی دساں پچھلی رات دا ٹائم سی تے میں کعبۃ اللہ دے اندر نظر مارنی ہاں منو تے اسی بیت اللہ فتح ہویا ہے. نبی دے صحابہ نے شرابہ پیتیاں ہون گیاں کوئی کنجریاں ناچ کر دیاں ہون گیاں لیکن میں جا کے ویکھیا تے پیغمبر دے یاراں نے بیت اللہ نو گھیریا سی. کوئی شکرانے دے نفل پڑھدا سجدے چ ڈگا کوئی رکوع چ ڈگا کوئی قیام چ کھڑا ہے تے رون ڈے نے. میں نبی دے یاراں دے سجدے رکوع ویکھ کے کلمہ پڑھن تے مجبور ہو گئیاں. والذین یبیتون لربہم سجدا وقیاما. رات منگ جائے نہ نبی دے صحابہ دی بات مکے تے نہ نبی دی نات ہی مکے. بول تے نبی دے یار والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم. تیرا در چھڑ کے کتے جاواں میں کنو دل دا حال سناواں میں اور کتے اگے ترلے پاواں میں. بوا ہور کوئی مینو وخا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو. تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. سادیاں منتاں نے تیرے اگے زور نہیں. ساڑے پاپاں دی گٹھری پھول نہیں. جا بخش دیتا فرما دے تو. ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے. ہن سختی نہ کری میرے تے جا بخش دیتا فرما دے تو. نبی دے یار رون والے نے اللہ نو منان والے. آج کل دے ولیاں دا بڑی عجیب کرامتاں نے نا. انہیں اتھو ملنگنی کٹی انہیں اگے ویچی انہیں پھر اگے ویچ چھڑی انہیں او دی لین دی اندہ بھی کرامت ہی ہے. وہ بول دے نہیں یہ ولی ہے نا نو آدھے وہ بولو دے صحیح. جو پابند سوما صلاتاں دا ہوئے ادا کرنے والا زکاتاں دا ہوئے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہوئے نہ سننے والا لغو باتاں دا ہوئے. بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے. ولی وہ نہیں
हुंदा जो तूंबा वजावे ते किंग उत्ते जेड़ा ससी हीर गावे मिर्जा ते साहबा जिन्नू हाल पावे वली हरगज नाच करके ना दिखावे बहू बेटी लोकां दी जो तकदे ने वली नहीं बदमाश जगदे ने वली ओ नहीं हुंदा जो पंगा कुटावे नशा पी के तुर दियां खबरां ले आवे कुकड़ बटेरे ते कुत्ते लड़ावे वली हरगज रोटी मंग के न खावे शक वाली रोटी दे नेड़े वली नहीं जे जांदा रिज़्क पाक अल्लाह वली नू खवांदा वली हुंदा मखलूक विच नेक बंदा वली दाढ़ी उत्ते फराउंदा नहीं रंदा बोलदे नहीं इत्थे वलियां दा म्यार बड़ा अजीब है मुच्छां भी चटम ते दाढ़ी भी चटम मैं थोड़ी जी सुर्खी ला दो शरीफा बीबी लगे वली हुंदा मखलूक विच नेक बंदा वली दाढ़ी उत्ते फराउंदा नहीं रंदा ना पाउंदा तमाला मोढे रख डंडा वली कोलो हुंदा नहीं कोई कम मंदा वली दिन रात अंदर इबादत लगांदा वली वेखिया खुदा याद आवे जैसे आपा वली नहीं ते जिवें जमीन दी धरती ते वली अल्लाह ने कायनात के सारे सुकून ते मुहम्मद दी जुतियां च रख दिते बाबा फरमाते ने उन्होंने काफिला आएगा सब लत को भेज दियागा सफाहा परेशान क्यों नहीं मैं किहे काफिले ने नहीं जाना जेड़े तेरे यारां ने यमन को आंदा वही मैनूं शाम च छड्ड के हो काफिला तैयार होया इन्हें कूटरी ते बिठाया चलते चलते शाम के जंगल के करीब पहुंचते दूरों दीवेंदा एक बीबी है जेड़ी सवारी ते सवार है ये ते मेरी मां जमी पैन सफाहा है अल्लाह अल्लाह तवज्जो करया जे ते अगों वाडी आउंदा भैन नूं उतारदा आंदा नहीं पैना बाकी गल्लां बाद च करांगे इन्ने दिन मदीने रह के आई है दस तेरियां इज्जतां दा की हाल है इन्ने इन्ने जवानां दा सफर करके आई है जंगलां दे विचों दस तेरियां इज्जतां भी महफूज ने कि नहीं आंदी है वे वीरा ओ इज्जत मैनू तेरे चार दीवारी च नहीं मिली जेड़ियां इज्जतां मुहम्मद दियां जुटियां तो पा के आईयां ओ हया ते मैं तेरियां अखां च नहीं वेखिया जेड़ा हया मैं मुहम्मद दे यारां दियां अखां च वेखिया ते पता की आंदी है सुनो सुन वे वीरा ए जेड़े वांग फकीरा नाल मेरे नी आए पैरी चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए बोरियां दियां लक चादरां वलियां ते डब्बा नू दे के अड़ूंगे अद्धी पिन्नी तक चादरां लटकन ते गिट्टे दिसन पे नंगे इधर मेरे वाल देखो बीड़ियां दे थां कंडे टुंगे ते हाथ विच पकड़े आसे हौली हौली कदम जमीन ते नहीं रखदे नहीं वेंदे आसे पासे सिर ते
ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گئے سی مینوں لے آئے نی مینوں اے ایڈے نی بولے بالے آنکھ چا انہاں نیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والا اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ الحمدللہ رب العالمین ولا متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرہ بھائی فروغ ڈوگر صاحب اور انہوں نے رفقا دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما جنہیں سامعین حضرات تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ سارے سامعین دا آنا قبول فرما سامعات دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ ساڑھے پائی شراز صاحب پائی سجاد صاحب دے والدین نو صحت و عفیت علی لمبی زندگی عطا فرما اللہ انہاں دے بچیاں نو قرآن دے قاری قرآن دے حافظ بنا اللہ جنہ جنہ نو اولاداں دیتیاں نی اولاداں نو نیک بنا اللہ ساڑھیاں اولاداں نو نیک بنا اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما پائی محبوب صاحب دی والدہ اس طرح پائی عبداللہ صاحب ماشاءاللہ یہ بھی ایک بہت بڑا ذریعہ تبلیغ نو پھیلان دا اللہ انہاں دی محنت کوشش کاوش نو اللہ قبول فرما میرے اللہ جتنے دوست احباب شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ میری ماما بہنا دا آنا قبول فرما میرے پائیاں دا آنا قبول فرما اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ میرے اللہ جتنے مسلمان ظلم و ستم دا شکار نے اللہ مسلمانہ دی غیب دے خزانیاں چو مدد فرما میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما اللہ میرے مائی باپ دیاں قبران و جنت دیاں قیاریاں بنا اللہ میرے امی ابو چاچو دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما میری اہلیہ دی قبر و جنت دا بغیچہ بنا میرے اللہ پائی مرزا دی والدن واللہ صحت عطا فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نی بیٹیاں عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتی نی نیک صالح بیٹے عطا فرما میرے اللہ ساڑھے رشتہ داراں کوئی شرک و بدعات دی دلدل چھ پھسے ہے توحید و سنت دی سمجھ عطا فرما قبر حشر دی سختیاں کو محفوظ فرما نبی دے ہاتھ چوہدے کوثر دا پانی نصیب فرما اللہ سنو قبر دے عذابہ کو محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتہ کو محفوظ فرما نبی دے جنڈے لوائے حمد تھلے جگہ نصیب فرما میرے اللہ جتنے دوست احباب تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما اللہ سب دا آنا قبول فرما جتنے آئے تیرے بندے بندیاں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ